حالانکہ اللہ رب العزت نے ساری تخلیق دا مقصد یہی بیان کیتا سی، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ بھئی انسان دی تخلیق دا مقصد ہے کہ وہ مالک دی کریم دا بندگی کردا رہے، اور جس ٹائم دنیا وچ جاوے مالک بھی راضی ہوئے، مالک دے فرشتے بھی راضی ہون، ساری کائنات دی ایک ایک چیز اس دے واسطے استغفار کردی پئی ہوئے، اس دے واسطے دعا کردی پئی ہوئے، اور اس دا مقام ہے ہوئے جس ٹائم فرشتے آون اس دی کول روح قبض کرن واسطے آکھن الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اے پاک باز بندے، اے مالک دے اطاعت شعار بندے، اج مالک نے تیری مہمانی کیتی ہوئی ہے، مالک نے تیری مالک دی بارگاہ وچ تیری مہمانی ہونی ہے، تیرا استقبال ہونا ہے۔ کس طرح استقبال ہونا ہے؟ فرشتیاں دی ایک جماعت مالک بھیجے گا اس دی بارگاہ وچ اور کہے گا اے بندے جس طرح تو میری دنیا وچ عبادت کیتی ہے، اطاعت کیتی ہے، احکام دی فرامینی، احکام دی اطاعت شعاری کیتی ہے، احکام تے عمل کیتا ہے، میرے فرامین تے عمل کیتا ہے، اج میں تینوں اس دا جزائے خیر دیندا پیا، جزا بدلہ دین لگا۔ وہ بدلہ کی ہے؟ فرشتوں دی ایک جماعت اس استقبال واسطے آوے گی اور وہ سلامی پیش کرے گی، اے بندے تو مالک دا خوش نصیب بندہ ہے، تینوں سارے فرشتے اسی نوری ہو کے تینوں اسی سلام پیش کر دیاں، جس طرح مالک دا تو اطاعت شعار رہے ہیں، مالک تینوں انعام میں جائے دیندا ہے، جنت دے جس دروازے چاہے داخل ہو جا جنت دے اندر۔ اے مالک دا ایک فرمان ہے کہ بھی اس طرح بندے بن جاؤ، او بندے نہ بنو۔ حضور فرماندے نے، آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضور دے فرماتے غور و فکر کریو کہ بھی اسی کس طرح دا عمل کردے پیاں اور کس اسی وادی وچ کھڑے ہاں، کس جگہ تے کھڑے ہاں، اپنے اندر غور و فکر کرنا چاہیے۔ حضور دا فرمان سنو، آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حالانکہ نبی رحمت بن کے آئے نے، حضور نبی کریم نے، رؤوف الرحیم نے، آقا صلی اللہ علیہ وسلم نے صرف امت نو راہ راست لان واسطے اس طرح دے فرامین آکھے نے کہ بھی اللہ پاک دی حدود دی پامالی نہ کیتی جا سکے۔ کوئی اٹھ کے اے نہ آکھے جا تینوں نمازاں معاف نے۔ شیخ عبد القادر جیلانی فرماندے نے کہ آپ فرماندے نے کہ میں ایک میدان دے وچ سی، مینوں سخت پیاس لگی ہوئی سی، ایک بادل آیا اور انہیں مینا برسایا، میں پیتا تو میری پیاس بجھ گئی، اور اچانک انہاں بادلاں دے وچ ایک روشنی آ گئی، انہیں آکھنا شروع کیتا عبد القادر جیلانی جا اللہ رب العزت نے تیرے تو عبادات معاف کر دیتیاں نے۔ آپ فرماندے نے میں سوچ وچ پی گیا تے اج کل دے لوگ ایویں کہندے نے جا تینوں معاف نے نمازاں ایویں نمازاں معاف نہیں ہوندیاں، جڑے جلیل القدر اولیاء کرام نو معاف نہیں ہوئیاں، عبادات معاف نہیں ہویا، وہ ساڈے وجہ کم ظرف بندے نو کس طرح معاف ہون گیاں؟ تو فرماندے نے شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، آپ فرماندے نے ایک نور چھا گیا، اس وچ آواز آئی عبد القادر جیلانی تو اساں نو راضی کر چھڈیا ہے، اج تو بعد تیرے تو ساری نمازاں معاف نے۔ آپ فرماندے نے میں سوچی پی گیا کہ انبیاء نو نمازاں معاف نہیں ہوئیاں، صحابہ کرام نو نمازاں معاف نہیں ہوئیاں، تابعین نو نمازاں معاف نہیں ہوئیاں، تبع تابعین نو معاف نہیں ہوئیاں، میں کس باغ دے وچوں آیا کہ مینوں نمازاں معاف کر چھڈیاں نے؟ آپ فرماندے نے اس وقت میں پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ آپ فرماندے نے جڑی تھوڑی دیر پہلے وہ بادل روشنی نال بھریا ہویا سی وہ اندھیرے نال بھر گیا، اور میں پتہ چل گیا یہ ندا آندی پئی سی، اے شیطان دی طرفوں آندی پئی سی، شیطان ہی انسان نو بہکاندا ہے، وسوسے ڈالدا ہے، تو تے بڑا وڈا عاشق بن گیا ہے، تینوں نمازاں معاف نے، تینوں بندگی معاف ہے، ایویں نہیں ہونا، یہ شیطان دی طرفوں آندے پے نے۔ اساں نو اپنا محاسبہ کرنا چاہیے، ہر وقت اللہ رب العزت دی بارگاہ وچ تائب ہونا چاہیے۔